مینو تیرے جے اور ہزار لفظ مینو مینو تیرے چے ہور ہزار لفظ ہور ہزار لفظ تے جدا دل ہاتھ چالے جیڑا میدھروں وعد لج پالو اسے بندے نوں سجن بڑا تلے ٹھٹ تے اسی تیرے سٹیاں اسی تیرے اسی تیرے سٹیاں نسے پے مرد او نسے پہ مرد جے شک ہوگی ازما لئی توجہ گل یاد جے شک ہوگی ازما لئی تے گل کیتی یار میں ہسے دی مت سمجھ یاسین سبھال آج فرمائش ہے میرے دوست بھائی ستار صاحب دی غفار ساؤنڈ سروس لاری اڈا خوشحال یہ میرے دوست دی ایک فرمائش چنگے تو اوٹھر وسے نہا او دے جون دے چنگے تو اوٹھر وسے نہا حسے نہا دے جون دے چنگے تو اوٹھر وسے نہا غریب کریں دے قرآن دنا دے اتھے شور نہ پاؤ
نہیں دے سکتے تو نہ دیو خدا دا نام منو مائنڈ ڈسٹرب نہ کرو بانج کیا لین دیو دے دینن تے دیو بس کیڑی گل بندے بندے دے مول دا دوڑا اور کیویں گاواں مہربانی جناب جناب حاج ریاض صاحب صرف غریب کریں دے تکشو دے تے توڑے ہک دیوں شو دے خوشیاں دی بائے وکھرنا ساتر لہیں دے سجن غریبیاں دے سجن غریبیاں دے توڑان مبارک دین دے دے ساری عمر حیات و سیب دے وچ بھائی سڑ دیانو ہور سڑے چنگے تو اوٹھر وسے نہ